من ساعات الليل والنهار ولي وحافظ وقائد وناصر دليلا وعينا حتى تسكنه والزكاة وتمتعه فيها قليلا یا رب صلی علی محمد و آل محمد۔ مالک اللہ مجلس عزا قبول فرما، تمام مومنین و مومنات دا اس مقدس بارگاہ دے وچ قدم قدم چل کے آیا عبادت دے وچ شمار فرما۔ مالک اللہ بانیان مجلس ملک صاحبان دے رزق مال جان عزت آبرو دے وچ اضافہ فرما، حاضرین موجودین دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ مالک اللہ بیمار مومنین نو شفاء کاملہ و عاجلہ عطا فرما، سکھ دیاں جھولیاں نو صاحب اولاد فرما۔ دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین۔ معصومین فرمائن کہ جیری دعا خانہ کعبہ دے وچ قبول نہ ہو، وہ دعا اساں چودھاں دے ذکر وچ جلد قبول ہوندی۔ مالک اللہ اے جتنے عزاداراں دے ہاتھ تیری بارگاہ دے وچ بلندے، ان عزاداراں نو اس سال کربلا و شام دا زوال بن۔ مالک اللہ اصل لکھاں دی پہلی اور آخری دعا ہے، ہادی برحق حجت دوراں حقیقی بقیت اللہ حقیقی آیت اللہ دے ظہور تاجیل فرما۔ دعاواں دی قبولیت واسطے ایک سونی صلوات پڑھو۔ ماشاءاللہ مجمع کافی سارے ہیں، سارے صاحبان رل کے صلوات ایسی پڑھو کہ مشہد مقدس یاد آ جائے۔ اللہم صلی اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ جعلنا من حباء الحسین صلوات الحمدللہ جعلنا من الباقین علی مصائب الحسین صلوات الذی بالبقاء على الحسين واجرى دموعنا في مصائب الحسين صلوات ثم صلاة والسلام محمد المصطفى صلوات ادفیاں خیام صدات دے لوٹ لوٹ کے جڑا بندہ گھروں اس نیت نال ٹرے
جو مجلس سے شبیر تے ویندے پائے ہیں اگوائی بیٹھی ہو سی حسین دی زخمی پاسے علی امڑی او کمان کے تیرا ضربہ نال کچھ پتر دی مکان دے آؤں نال بے دردی نال جھی دی لٹی ہوئی چادر دا پرسا دے آؤں ان آزاداراں کو چاچا میں رومن دی دعوت پہ دینا میں اکھر خیام صدات دے لٹ لٹ کے تے جدہ تھک کوئی فوجی رب دی آیش میرا ابا صدی لاش اتے کر کے توہین ادب دی چاچا خالی ہاتھ نہیں آیا اوہی کہت وچا سارا مظلوم دا تے بے ہاتھ چادر زینب دی تانا دے کے ادھے اٹھی دیکھ عباس او تیری بہنی کو کوئی امان دی جا ماں حسین راضی ہونے سنی ہے کتی نے حقی میں بندہ کوئی زیادہ دیر نہیں چند منٹ دی ڈیوٹی قبلہ صاحب نو ممبر دے وہاں اتھائی پہلا لفظ مصائب دادا تیرے رومن واسطے یہ لفظ کافی ہے ازادارو کس کیا ہا حسین حق بندہ ہا مسلمان دا علی دیاں دھیاں کبا پردہ محمل چلے میں معاملہ تے سوار کر کے محمد مصطفیٰ دے روزے تے پہنچا میں شہداء دیاں لاشاں کو دفن کر چھوڑے گلن کے لالےو میں کو ممبر دی قسم ہے حسین دے لہن دی دے رہی ایک بغیرت گھوڑے تے چڑھے فوجن دے وچ اعلان کر کے ادب دے لٹو جیں بچاونا ہا او بازوں کٹا کے من دریات سمگی رب دی قسم چاچا اس بغیرت دا اعلان نہیں مکا یہ فوجاں خیموں دے ٹر گئی ہیں پہلا لشکر ہے چاچا شمر بغیرت دا جدہ اندہ لشکر خیمہ دے قریب پہنچے جناب فضا سامنے آکے آدھی ظالم آکین وینے آدھے لٹن وینے روکے آدھی لٹن جو وینے انہوں کو کوئی شے بچ گئی میں بھی آدھی تو اتھائی رک وان جو کچھ علی دیاں دھیاں نوہ کول بچ گئی ہے نا میں تے کوئی اتھائی آن دے نہیں ہیں جناب فضا ٹر دی ہوئی خیام مچ لگی آئیے سرو چادر لہا کے زمین تے کھنڈائیس ایک پرددار دے کو ہاتھ جوڑ کے آدھی علی دیاں نوہاں جے برو کے بچاؤنے نوات زیور پیارے نہ کرا ماں حسین دی راضی ہر پرددار اپنا زیور لہایا جناب فضا گنڈڑی بنا کے اس ظالم کو آن دیتی جدہ گنڈڑی اس بغیرت دے ہتھاں تے پہنچیے ایک دفعہ گنڈڑی والے پاس دیکھے وقت تنزن فضا والے پاس دیکھ کے آدھے یہ کچھ سامان بچ گئے جدہ علی دیاں دھیاں تے نو آئین سامان اٹھاں تے لدیج کے آدھے میں بھی آدھی ظالمہ علی دیاں نو کول اس ٹائم کوئی شے نہیں بچ گئی اس بغیرت اپنے قافلے دے وچوں ایک مستور بھیجی خیمہ دے وچ خفیہ من پتہ کرا انہ خیمہ دے وچ کوئی شے رہت نہیں گئی چاچا عورت خیام دا چکر لا کے جدن واپس ولی رون دی یادے رون دی کیوں ہے کہ مارے یادی ظالمہ انہوں دے کوئی مارن اللہ بچ گئی ہے ماں حسین دی راضی ہونے ایمیں حق بندہ جی میں ہون ہے کتنے اے عورت آدھی ایک ماں دیکھائیاں جندے کو ایک چھوٹی جیں گنڈڑی ایک 4 سالان دی بچی دیکھائیاں جندے کنہ میں چھوٹے چھوٹے دو رہے رب دی قسم میں گلن کھیلا لے ہو دوران تے گنڈڑی دا نام آیا ہے کتا خیمہ دے قریب لگا ہے اچھی آواز نہ لا دے اوہا گنڈڑی انسان اوہے دور لہے سا رب دی قسم میں باں جو علی دی دھی کٹرن دا نہیں آندہ دوڑ دی ہوئی اتھاں یہ جیتا خالی جھولی علی سین بیٹھی آئی یہ میں ہاتھ جوڑ کے آدھی اصغر دی ماں جے بر کے بچامنے نبت گنڈڑی پیاری نہ کھا تیرے رون واسطے یہ لفظ کافی ماں 3 دفعہ گنڈڑی کو ہاں دے نال لائے چمہ ہے
چاچا وت میری سائن گنڈڑی خیام دے باہر دیتی ہے بھائی جان جدہ اس بغیرت دے ہتھیں گنڈڑی پہنچی ہے نا یہ جدہ ظالم ایک دفعہ رو پی ہے سپاہی سامنے آ کے آدھے ظالمہ لٹین دے ہیں تے روندہ کیوں ہیں ایک کتا آدھے میں تو سمجھا کوئی سونا چاندی ہو سی آدھے سونا چاندی کوئی نہیں جدہ میں گنڈڑی کھولی ہے میں ڈٹھا ہے دو چھوٹے چھوٹے خون لوڈا چولے ہیں میں پوچھے کین کرے سے رو کے آدھی آئی ایک کفن اچنا لے ویسا ایک مدینے نکھڑی بھیڑ دو بجس بی بی آدھی ہے میں قیامت دی مقدمہ پیش کرے ساں میرے بے زبان دا جرم کہہ رہا ماں حسین دی راضی ہوں انہیں سونی ہے کتنے بس میں بالکل وین دے قریب آگیاں مادمی ازادارو گنڈڑی گھن کے اس کتے کو حیا نہیں آیا چاچا جنہ خیمن دے وچ عباس بغیر اجازت دے نہیں ویندا کوئی سید بیٹھا ہے کہیں دا دل لکھے تو میں کو نوکر سمجھ کے معاف کر چھڑائے میں کہہ جینا خیمن دے وچ عباس بغیر اجازت دے نہیں ویندا شمرہ گھوڑے دے بہے کے داخل ہو اے پہلے خیمے چ داخل ہوئے چاچا جی مز بیبیاں اگلے خیمے دے وچ اے اگلے خیمے چ داخل ہوئے بیبیاں اگلے خیمے دے وچ گلن گیلا لیو جدا آخری خیمہ بچے نا اس ویلے آلیہ دا منہ فرات دلے پاسے پھر گئے رو رو کے آدھی سلطان وفا دی نگری دا کوئی کچھ دی بھین سلائے آش مر گیا ہے وچ خیمیاں دے تیری بھین دی لٹن ردا ہے ماں حسین دی راضی ہونے بس ماتمی ازادارو لٹا انہیں اللہ مولا سلامت رکھے قبلہ کو میں انہاں دی زبانی یہ جملہ سنے ازادارو پہلے لٹا نے وط خیام کو آگ انج لائنے جی میں شکاری جنگل کو لینے نامہ نگارے کربلا دا حمید بن مسلم آدھے میں ٹبے دی گیٹ تے دے دا پیائیں انہاں خیمنو آگ لائیے بیبیاں جلدی دے نال بہ رہی آدھے میں لٹھے جدہ آخری خیمہ بچ گئی ہے نا ایک بی بی ہے جن کئی دفعہ کوشش کی تھی یوں خیمے دے بچ بنجن دی آدھے آگے دا زورے خیمے چ داخل نہیں ہو سکتی حمید آدھے میں ٹر دو یا اس بی بی دے سامنے آکھنا میں کہ بی بی تیرا کوئی قیمتی سامان رہ گئی ہے آدھی ای حمید میرا قیمتی سامان ہویا میں چھوڑ دے ماں میرا پترے اگر میں کچھ آ دینا ہے میں تیری جنت دی زامنا حمید آدھے میں مرد ہے میں بڑی کوشش کی تھی مگر آگے دا زور آئی میں خیمے چ داخل نہیں ہو سکا آدھے میں روندو یا واپس والا یا میں ڈٹھے تھوڑی جی دیر دے بعد اوہ بی بی جردے خیمے چ داخل ہوئیے کنڈ دے ہوتے ایک جوان چاہی ودی آئی مقتل دو منہ کر کے آدھی آئی حسین تے میرا اکبر چاہیا دیکھ میں تیرا سجاد چاہی آئی ڈومن دے ہوندے تو یہ لفظ ہیں ازادارو بیمار کو ایک ٹبے دے ہوتے سمایس یتیمہ دے پور کو ٹبے تے بلہا کے سڑی ہوئی چوب کنات دی چاکے میری سین پہرا کھڑی کیرے یتیمہ دا پارا جنہ دے پہرے دار دا نام ہے عباس اللہ جانے ہو قیامت دا منظر ہو سی جرے ویلے علی دی دھی جن کو ٹرن دا ڈا نہیں آندہ وہ پارا کھڑی دیں دی آئی نجف والے پاس منہ کر کے باب علی دے نال گلاں کھڑی کریں دی رون دی کھڑی ہے تو رو کیا دی کھڑی بابا سارا دیں پتران دی جانگ دیکھدا رہے ہیں ذرا دھی دے پہرے دے آدھی بابا لڑن والے پتران نے پہرا دیمن والے دھی بس مادمی آزادارو یہ گلاں پئی کریں دی آئی پہلا چکر ولی ہے دوجا چکر ولی ہے اٹھواں چکر ولی پئی آئی میری سین کے دچھائے کوئی گھوڑے سوارے جیرا گھوڑا دوڑائی آندھائے گلن کے لالے جڑا میری سین گھوڑے سوار کو آندھا دچھائے مقتل دو منہ کر کے آدھی اکبر جاگ پھپی تے اوکھی بن گئی اکبر دی لاش تڑپیاں دے ماں اس ویلے صدائی جڑا برچھی کھا گئی دوجی اکل میری سین کہندے نہ ماری مقتل دو منہ کر کے آدھی قاسم جاگ پھپی سدیں دی
حسن دے یتیم دے ٹکڑے تڑپ گئے چاچا ٹکڑے ٹکڑے چوازاں دے پھپھی ماں اس ویلے سجائی جدا گھوڑے بھج گئے رو کے آدھے ماں سجے دے گھوڑے کھبے بھج گئے کھبے دے گھوڑے سجے بھج گئے آزادہ رو تریجی اکل میری سین پتران دے نا پئی مرین دیا یہ اتنے تک گھوڑے سوار 15 قدم نہڑے آگیا اوے گلڑ کے لالے او کہیں ویلے میری سین گھوڑے سوار دو دے دی وط ستے یتیمان دو دے دی وط حوصلہ جمع کر کے آدھیے گھوڑے سوار جے لٹانا لائے واپس والوانا او میں دیگر دی لٹی گئیاں میری ماں دی چادر لٹی گئی ہے جی بسم اللہ میں نوکرامہ حسین دی راضیوں نے بیبیاں دیئے جے لٹانا لائے واپس والوان میری ماں دی چادر لٹی گئی ہے میری کبرا دداج لٹا گئے چاچا جی گھوڑے سوار دے چہرے دے نقاب آئی پردے دے اندرو روندے آئے گھوڑے دوڑیں دائے آئے جدہ 15 قدم نیڑے آئے میری سینہ دیئے گھوڑے سوار رکوان میں سخی پیو دی دیا آدھیے میں اس پیو دی دیا جیڑا ایک روٹی منگنا لے نو قداران دیا مہاران دے چھڑیں دا چاچا جڑن بی بی نے گل کی دیئے گھوڑے سواری کوئی گل کی دیئے یا کوئی نہ بیٹھا گھوڑے دی زین تری ہے آدھے بی بی آپ نہ کئی میں سخی پیو دی دیا میں کوئی شے منگا میں نو خالی نولے سے بی بی آدھیے گھوڑے سوار بیار شے منگے میرے کول ہی پانی نہ منگے آدھی میرے کول پانی ہویا میرا اسگر تسا نمری جیا گھوڑے سوارا دے پانی نہیں منگدا کھانا نہیں منگدا گل بیا کوئی نہیں اللہ دے نام تے دسا کتنے بھراوان دی بہنے بی بی آدھی 18 بھراوان دی آدھے نہیں پوچھدا جو 18 دے نام کیا ہے نہیں پوچھدا جو ہون 18 گن گئے نا اللہ دے نام تے دسا مان کہرے بھرا دیا گلن کے لالے مان دا نام آئے زینب دا مفرات لے پاس پھر گیا ہے آدھی غازی جاگ بھیڑ سڑے دیئے جی بسم اللہ میں نوکنا دیئے غازی جاگ بھیڑ سریں دیئے چاچا جی جدہ گھوڑے سوار نے بھیڑ تے بھرا دیئے گفتگو سنیے گھوڑے سوار دا متھا گوشت آ لگئے بی بی آدھیے گھوڑے سوار تے سوال کیتا ہے میں جواب دیتا ہے ہن میں کوئی گل پچھان دسے سے یا کوئی نہ بی بی آدھیے رب دینا تے دسا تو میرے غازی دا کے لگ جائے آواز آدھیے میں نو سنان میں تیرا بابا لیا میں نجم چھوڑایا جی بسم اللہ میں نوکرامہ حسین دی راضیوں نے ایک منظر بلند کرو تے میں تھا ایک ماتم لوین کرا رب دی قسم چاچا نجاو دے والی دا نام آئے جیویں جو مٹی تے بیٹھی آئیں ساریاں بیویاں مٹی چھڑے نہیں آئیں کوئی سجو زین چم کے آدھیے بابا اس دی دا سلام ہوئی جیری ساریاں تو پہلے لٹھیے کئی کبو دین چم کے آدھیے بابا اس دی دا سلام ہوئی جے دریا کوئی نہیں ازادارو دیاں دے بعد نوان دا نمبر آیا ہے اکبر دی ماں سامنے آکے آدھی نجو دوالی میڈا سوڑا پرچی کھا گئی علی آدھے تیرے تیرازی تیرے اکبر تیرازی ود قاسم دی ماں سامنے آئی آدھی نجو دوالی میڈا جیدہ ہاتھ گھوڑے بج گئے نا آوازان دیئے تیرے تیرازی تیرے قاسم تیرازی ہن جیرے رومنا لے عزدار بیٹھے ہو تو سہائے کر چھڑائے میں کو ممبر دی قسمیں دھیاں رنین علی تسلی دیتی ہے اکبر دی ماں رنین علی حوصلہ دیتا ہے قاسم دی ماں رنین چاچا نجو دے والی دلاسہ دیتا ہے ہکیو جی بی بی سامنے آئیے علی جی بہادر ترے دفعہ اٹھئیے وات بیٹھئیے ایک کیری بی بی آئیے
असगर दी मां असगर दे चोले चई वदी आई आदि आई उन्हां दे जवान आए न मैडा तंबोली नहीं बोल आदि उन्हां दे जवान आए न मैडा तंबोली नहीं बोल संगदा रब दी कसम सारियां बीवियां मिलिए न या नजद वाली दी आवाज आंदी है मेरी सकीना किन गई है आजादारो हिकबे दी गेड़ दे नाल हुसैन दी उठी है आदि दादा आज पता लगा लिया अमीर प्यो दी है मैं गरीब प्यो दी अपनी दी पहला चक्कर वाली नजब छोड़ाया है उवे लेकिन गया वे जदा शिविर मेरे बाबे को पिया कोंदा नजब वाली दी आवाज आंदी है मासूमा मेरे करीब आ मैं को गल ला आजादारो हुसैन दी दादे को गल लावन लगी है या दादे दे गल ते खून दिछाए आदि दादा तेरा गल जख्मी क्यों है आवाज आंदी है मासूमा तेरा बाबा कला नहीं पुछदा रिया असा पांच तन पाक मरींदे रहे हैं आवाज आंदी है मासूमा मेरे कोल तो पूछी तू दसा तेरे कान जख्मी क्यों है ना जितने हल्के दिमाग में बैठे हो हाथ बुलंद कराए तो आगो हुसैन दिया की शहादत वास्ते ये हाथ सर ते मार छुड़ाए जदा नजद वाली ने पूछा है मासूमा तेरे कान जख्मी क्यों है ना रुनी दी हुसैन दी ते चाचरो के आदि दादा के दसावा ओ कुंडियां में बांध रह गई दूर लाए ने दाज लुट के दो ने खैमे भी जलाए ने ओ कुंडियां में बांध रह गई दूर लाए ने दाज लुट के दो ने खैमे भी जलाए